الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید او نہ دتیاں نے جانا نال مال دیتے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تو قربان ہو گئے اوے آقا دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ہونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اوے حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا اگے اتے لیٹ کے بھی گولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی شہنشائی اور ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے حضرات محترم میں تساں احباب دے سامنے جس شخصیت دا ذکر کرنا چاہنا اس شخصیت دا نام جناب عبداللہ ہے اور لوگ اس شخصیت نو جناب ابو بکر دے نام تو جان دیئے ابو بکر آپ دی کونیت ہے اور صدیق آپ دا لقب ہے اس تو علاوہ بھی سسر رسول یار غار خلیفہ بلا فصل اس سارے اعزاز جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے حصے آئے نے حضرات محترم ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو صدیق بھی آکھیا جاندہ ہے آپ دا لقب عتیق بھی ہے اور اسی طرح صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان واسطے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر جڑا جملہ جڑا لفظ استعمال کیتا صاحب دا کیتا ہے حضرات محترم میں تساں احباب دے سامنے آج اس تھوڑے جے وقت دے اندر جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی شان آپ دی عظمت اور آپ دا مقام بیان کرنا چاہنا دعا کرو اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے سنن سنام تو بعد دین اسلام دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے اور اللہ تعالیٰ سانو جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے نال پیار اور محبت کرن دی بھی توفیق عطا فرمائے آؤ حضرات محترم غور کیجئے توجہ کیجئے میرے اور دعاڑے پیر و مرشد امام الانبیاء حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل کون والا اللہ دا قرآن اللہ فرماتے نے رضی اللہ عنہ وردوان اللہ فرماندے نے کائنات دے لوگوں میں نبی دے یارہ تے راضی ہو گیا اور میں رب تے راضی ہو گئے نے آؤ حضرات محترم سارے صحابہ تے رب راضی ہو گیا اور صحابہ جڑے نے اللہ تے راضی ہو گئے لیکن میں صحابہ کرام دے اندروں آج جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی تواڈے سامنے شان و شوکت بیان کرنا چاہنا حضرات محترم صدیق کو انسان ابو بکر اس شخصیت نو آکھیا جاندا ہے جدے بارے آکھیا جاندا ہے انبیاء تو بعد نبیاں تو بعد رسولاں تو بعد اس آسمان دی نیلی چھت دے تلے اگر نبیاں تو بعد سب نالوں زیادہ عظیم شخصیت کوئی ہے تے اونوں ابو بکر آکھیا جاندا ہے آؤ حضرات محترم میں تے انج کر کے آکھیا کرنا وا دنیا کائنات دے لوگوں
ابو بکر ایمان اندر سارے نالوں زیادہ ہے ابو بکر دے ایمان دا کوئی مقابلہ نہیں کر سکتا کہ میں تے محبت نال اج کر کے آکھیا کرنا وا کہ اگر ابو بکر دے ایمان نو تولیا جائے نا تے ابو بکر دا ایمان جڑا سب نالوں بھاری تے وزنی ہوئے گا جناب حضرت عمر دا ایمان ایک طرف ہوئے گے ایک طرف پیارے ابو بکر دا ایمان ہوئے گے ایک طرف جناب عثمان دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے ایک طرف پیارے علی دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے ایک طرف حسن حسین دا جڑا ایمان ہوئے گے ایک طرف جناب ابو بکر دا ایمان ہوئے گے ہج کر کے گل کر لیے نا گے ایک طرف مکے والیاں دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے ایک طرف مدینے والیاں دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے ایک طرف خود والیاں دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے ایک طرف خندق والیاں دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے ایک دفعہ جناب والا عشرہ مبشرہ دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے انج کر کے میں تے آکھاں گا کہ ایک طرف سارے صحابہ دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے ایک طرف تابعین دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے ایک طرف امامہ دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے ایک طرف قاریاں دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے ایک طرف حافظہ دا ایمان ہوئے گے ایک طرف ابو بکر دا ایمان ہوئے گے اور بڑے ڈکو دے غیور مسلمان ہو گئے میری محبت میرا پیار چیک کرو گے میں تے ہنج کر کے آکھاں گا گے آسمان دی نیلی چھت دے تھلے گے زمین دے فرش دے اوپر گے جتنے بھی لوگ نے گے انہاں سارے دا ایمان گے ایک طرف ہوئے گے ابو بکر کلے دا ایمان ایک طرف ہوئے تے ابو بکر دے ایمان دا مقابلہ نہیں ہو سکتا ابو بکر دے ایمان دا مقابلہ ابو بکر دے ایمان دا مقابلہ کوئی بھی نہیں کر سکتا کیونکہ ابو بکر نو اے رب دی تقسیم ہے اللہ نے عمر نو اپنی جگہ تے عزتاں دتیاں عثمان نو اپنی جگہ تے علی نو اپنی جگہ تے حسن حسین نو اپنی جگہ تے جناب صدیق اکبر نو اللہ نے اپنی جگہ تے عزتاں الگ دتیاں نے اے مقام اے شان رب نے دتا ہے اسی نہیں دتا لہذا اے رب دی تقسیم ہے تے رب دی تقسیم تے ناراض نہیں ہوئی دا رب دی تقسیم تے جڑا منہ نہیں بنائی دا بلکہ رب دی تقسیم تے خوش ہوئی دا اے تقسیمہ رب نے کیتیاں نے توجہ کیجیے حضرات محترم میری اور تواڈے پیرم مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ابو بکر نو اللہ تعالی نے بڑیاں شانہ عطا کیتیاں نے یہ اللہ تعالی نے بڑیاں عظمتاں عطا کیتیاں نے یہ پہلی شان ابو بکر دی تواڈے سامنے رکھنا چاہ رہے ہیں کہ کائنات دے لوگوں کے میں گزشتہ جمعے دے اندر بھی کے گل کر چکیا کہ جدوں میرے پیغمبر نے توحید دا اعلان کیتا سی نا کہ تے بچیاں دے اندروں سب نالوں پہلے جناب علی المرتضیٰ نے کلمہ پڑھیا تے مسلمان ہوئے گے لیکن مردہ دے وچوں جوانہ دے وچوں گے سب نالوں پہلا اگر مسلمان ہے گے اے اعزاز ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو جاندا ہے گے ابو بکر اس امت دا مردہ دے اندروں پہلا مومن ہے گے پہلا مسلمان ہے گے آئیے حضرات محترم غور کیجئے توجہ کیجئے گے پتہ جے ابو بکر صدیق کون ہے گے جن دے بارے میرے پیغمبر نے فرمایا کہ او دنیا کائنات دے لوگ ہو گئے میرے یار صدیق جڑا ہے نا گئے ابو بکر صدیق نو جنت دے 8 دروازیاں دے اندروں لنگایا جائے گا گے 8 دے 8 جنتاں جڑے جنت دے دروازے نے گے ابو بکر دا انتظار پہ کر دینے گے ابو بکر جنت دے سارے دروازیاں دے اندروں گزرے گا گے اے بھی شان میرے ابو بکر دی ہے گے اے بھی عظمت میرے جناب والا پیغمبر دے یار
گے جناب والا خلیفہ بلا فصل کے سسر رسول کے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیے گے کائنات دے لوگوں کو میرے پیغمبر عبد یار دنال بڑا پیار کر دے جانے گے جناب صدیق اکبر بھی میرے پیغمبر دنالے گے بڑی محبت کریا کر دے جانے گے بڑا پیار کریا کر دے جانے گے کائنات دے لوگوں کے لوگ کیا کر دے جانے گے اگر کسی نے محمد نو ویکھنا ہے نا گے اگر کسی نے محمد نو نہ بنائے گے صدیق اکبر نو لب لوے تے جناب محمد لب جان کے گے اگر کسی نے محمد نو لبنا ہے گے تے صدیق اکبر نو لب لو تے جناب محمد لب جان کے گے مطلب میرے پیغمبر دا یار گئے ساری زندگی میرے پیغمبر دے نال رہیا وے گے کائنات دے لوگوں کے میرے پیغمبر دا یار ہمیشہ اللہ دے پیغمبر دے نال رہیا گے ہجرت دا موقع آیا وے گے اللہ نے اعلان کر جھڑیا وے گے میرے پیغمبر جے گے مکیوں جڑا ہجرت کر کے مدینے چلے جاؤ گے کائنات دے لوگوں کے دوپہر دا وقت ہے گے میرے پیغمبر اپنے گھر دے اندروں نکلے نے گے جناب صدیق اکبر دے گھر جا رہے نے گے کسی نے خبر دیتی جا کہ صدیق جے گے اللہ دے پیغمبر تواڈے گھر دے ولا رہنے گے تو جناب صدیق اٹھ کے گے دروازے تے آئے تے اللہ دے پیغمبر پہنچائے نے گے تے اللہ دے پیغمبر نو صدیق اکبر کہن لگے اللہ دے پیغمبر جے گے تسا چل کے میرے گھر آئے ہو گے تسا مینوں حکم کر دے میں تواڈے کول چل کے آ جاندا گے تسا کاتے لیے نہیں تکلیف کیتی ہے گے تسی کیوں اتنی مشقت کیتی ہے گے کائنات دے لوگوں تے حضرت ابو بکر صدیق نو اللہ دے پیغمبر کہن لگے گے سونے ابو بکر جی گے اور میرے یار صدیق ہے گے اللہ نے ہجرت کرن دا اعلان کر دیتا وے گے اللہ نے مکہ چھڈن دا حکم دے چھڈیا وے گے تو میں تیرے نال میں تیرے کول آیا کہ اللہ نے گے ہجرت دا ساتھی اگر بنایا میرا تے تینوں بنایا وے گے چل اٹھ صدیق سونے چلیے نہ گے ہجرت کر کے مدینے دے اندر گے کائنات دے لوگوں اللہ دے پیغمبر بھی چل پے گے جناب صدیق اکبر بھی چل پے گے چلدے چلدے ٹائم گزریا وے گے غار سور دے اندر جا کے گے میرے پیغمبر تے صدیق اکبر دا دل کیتے کچھ آرام کر لیے نہ گے کائنات دے لوگوں غار سور دے کول اللہ دے پیغمبر پہنچے نے گے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو کہن لگے گے اللہ دے پیغمبر جی گے تساں ایتھے باہر ٹھہرو گو میں پہلے غار سور دے اندر داخل ہواں گا گے میں پہلے اندروں صفائی کرنا وا گے اگر کوئی زہریلی چیز ہوئی تے ختم کر چھڈاں گا گے کائنات دے لوگوں تے غار سور دے اندر کچھ سوراخ نظر آئے نے گے حضرت ابو بکر صدیق رہ گے کپڑا لے آئے اندر ٹکڑے کر کے سوراخ بند کر چھڈے نے گے لیکن ایک سوراخ خالی رہ گیا گے کپڑا ختم ہو گیا سوراخ خالی رہ گیا وے گے کائنات دے لوگوں کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے گے اللہ دے پیغمبر نو فرمایا سونےو اندر آ جاؤ نہ گے کائنات دے لوگوں میرے پیغمبر کے لیٹ گئے نے گے میرے پیغمبر دا سب سر مبارک صدیق اکبر دی گود اندر ہے گے کائنات دے لوگوں کے ایک جڑا سوراخ بچیا سی نہ گے اندر تے صدیق اکبر نے جڑا ایڑی رکھ لئی ہے گے کائنات دے لوگوں تساں اج تک خطیبہ کولو یہی سنیا گے کہ جناب والا صدیق اکبر نے ایڑی رکھی سی گی تے ایڑی تے جناب والا سپ نے ڈس لیا گے اوے کائنات دے لوگوں میں تے انج کر کے آکھاں گا گے اس غار دے اندر گے جدوں میرے پیغمبر تشریف فرما سن گے او جڑے سپ نے ڈسیا سی نہ گے اونوں پیغمبر دی خوشبو پہنچی ہوئے گی انہوں پیغمبر دی خوشبو پہنچی ہوئے گی تو اندہ بھی دل کیتا ہے گا کہ میں پیغمبر دا دیدار کرانا گئے میں سونے پیغمبر نو ویکھاں تے صحیح نہ گئے جدو انہیں ویکھیا کوئی رستہ نہیں ملیا تے ایک راہ نظر آندا پیا وے گے اوتھوں نکلن دی کوشش کر رہے گے صدیق اکبر دی ایڑی اگو وے گے کائنات دے لوگوں صدیق اکبر دی گے ایڑی تے سپ نے ڈس ماریا گے میں تے انج کر کے آکھاں گا گے صدیق اکبر دی ایڑی تے سپ ڈستا اس گلو پہ صدیق تو ایڑی چک میں حضور دا دیدار کرنا ہے
تو ایڑی چک میں حضور دا دیدار کرنا ہے اوے کائنات دے لوگوں پتہ چلیا وے گل دا گے اگر حضور تک پہنچنا ہے تے پہلے صدیق تک پہنچنا پے گا گے حضور تک پہنچن واسطے بھی گے رب نے سب کولو صدیق دے پیر جڑے چما چھڈے نے گے کائنات دے لوگوں صدیق اکبر دی ایڑی تے گے سب نے ڈنگ مارے نے گے اکھاں دے اندروں آنسو جاری نے گے اللہ دے پیغمبر دی اکھ کھل گئی ہے فرمایا صدیق سونیا کیوں روندا پیا گے تے اللہ دے پیغمبر نو دسن لگے اللہ دے نبی جی کے انج کر کے میری آڑی جڑی ایڑی نے سپ نے ڈس لیا وے گے کائنات دے لوگوں میرے پیغمبر نے گے عبداللہ کو مبارک کڈیا گے صدیق اکبر دی ایڑی تے لگایا گے صدیق اکبر دیاں درداں وی رک گئیاں تے پیڑاں وی مک گئیاں درداں وی مک گئی پیراں نے لب لایا تے پیڑاں مک گئیں پیراں نے لب لایا تے پیڑاں مک گئیاں اینا پیار صدیق دا تے حضور دا سمجھ آئی اے صدیق اکبر واسطے اعزاز ہے کہ محبوب دا گھر رفیق سفر بنایا تے ابو بکر صدیق نو بنایا ہے تے پھر صدیق اکبر دا جڑا ہے نا اے بھی اعزاز ہے جو غار سور اندر بیٹھے نے نا صدیق اکبر نے اتا آسمان وال نگاہ کی تھی ویکھیا کہ دشمن سر تے آ گیا ہے کہ اللہ دے پیغمبر نو کہن لگے اللہ دے نبی جی دشمن سر تے آ گیا ہے اے سانو کوئی نقصان نہ پہنچائے تے ادو اللہ دے پیغمبر نے آکھیا تھی صدیق سونیا پریشان نہ ہو ساڈا رب ساڈے نال ساڈا رب ساڈے نالے اللہ ساڑیاں آپ ہی حفاظتہ کرے گا اینیاں شانہ اینیاں شوقتاں صدیق اکبر نو ملیاں نہیں آؤ حضرات محترم غور کیجئے توجہ کیجئے میری اور تمہارے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غار اندر بھی میرے پیغمبر دے نال گئے بازار اندر بھی میرے پیغمبر دے نال گئے حضر اندر بھی میرے پیغمبر دے نال گئے سفر اندر بھی میرے پیغمبر دے نال گئے کائنات دے لوگوں ابو بکر صدیق گئے دنیا تے جدو زندہ سن گئے ادو بھی اللہ دے پیغمبر دے نال سن گئے آج دنیا تو گئے نانوک 1400 سال گزر گئے نگے کئی صدیاں گو گئیاں گے لیکن صدیق اکبر دا پیار حضور نل انج دائے گے جی میں دنیا تے کٹھے سنگے ایویں اللہ تعالیٰ نے دنیا تو جان تو بعد بھی گی مدینہ دے اندر گنبد خضرا دے اندر کٹیا گھر چھڑے آئے گے اے شانہ میرے صدیق دیاں نے گے اے عظمتہ میرے صدیق دیاں نے گے تو میں تینج کر کے اکثر آکھیا کرنا ہو گئے گان کان فیک مزان کان فیک ابو بکر صدیق ہو گئے گان کان فیک مزان کان فیک ابو بکر صدیق جاگے دن کو یا رات وہ گئے آقا جی کے ساتھ جاگے دن کو یا رات وہ گئے آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق ہو گئے گان کان گمدان کان فیک ابو بکر صدیق حضور پور نور کا وہ اول دیوانہ تھا حضور پور نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ بھی تھا ایسا پروانہ مستانہ تھا کر کوئی گستاخی کر کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی تابی سب سے شفیق ابو بکر صدیق وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق آؤ حضرات محترم غور کیجئے توجہ کیجئے گے میرے اور تواڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم اللہ تعالیٰ نے گے جناب صدیق اکبر نو بڑیاں جڑیاں عزتاں نال نوازیا گے بڑیاں شانہ شوقتاں نال عطا کیتیاں نے گے تے پتہ جے میرے پیغمبر دا یار ابو بکر کون ہے گے توجہ کیجئے حضرات محترم غور کیجئے نا گے کائنات دے لوگوں ابو بکر
अकबर वो अजीम हस्ती है कि जड़ा दीन दे मुआमले अंदर मेरे पैगंबर दे नाल बड़ा वफादार सी कि दुनिया के मुआमलात अंदर भी बड़ा मेरे पैगंबर दे नाल वफादार सी कि आओ हजरात मोहतरम गौर कीजिए, तवज्जो कीजिएगे। पता नहीं सिद्दीक कौन है कि इंज करके एक दिन मेरे पैगंबर तशरीफ फरमाने के अल्लाह दे पैगंबर ने ऐलान कर दिता वे के और दुनिया कायनात दे लोग हो गए और दुनिया के अंदर जिंदगी बसर करने वालों को मदीने की सर जमीन है के मस्जिद नबवी दा सीन मेरे पैगंबर तशरीफ फरमाने के ते अल्लाह दे पैगंबर ने ऐलान कर छड़िया वे के और मेरे सहाबा के जाओ जिहाद वास्ते माल लेके आवो ना के अल्लाह दे रस्ते अंदर माल ले आके खर्च करो ना के जनाबे उमर भी उठ के गए चले ने गए, जनाबे सिद्दीक अकबर भी उठ के गए चले ने गए। कायनात के लोगों के हजरत उमर फरमाते ने मैं रस्ते के अंदर सोचा कि सिद्दीक हर जगह ते पहला नंबर ले जांदा वेगे, सिद्दीक हर जगह ते के नेकी अंदर पहल कर जांदा वेगे, लेकिन अज मैं इन्ना माल देना सिद्दीक अकबर तो मैं नंबर ले जाना वेगे। वक्त गुजरिया मेरे पैगंबर दे यार आ गए ने वापस गए, अल्लाह दे पैगंबर पूछन लगे गए और मेरे यारों की लियांदा जे ते साहबा ने दसिया अल्लाह दे नबी जी के असी ए कुछ लैके आए आगे ते असी ए कुछ छड़ के आए आगे। कायनात दे लोग मेरे पैगंबर ने जनाब हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु कोल पूछया कि ओए उमर सोनिया की लैके आया वेगे ते की छड़ के आया वेगे। हज़रत उमर कह लगे अल्लाह दे पैगंबर जी के मैं अपने घर दा अद्धा माल लिया के तुहाडी खिदमत च आदर कर छड़िया वेगे ते बाकी मैं अपना घर के अंदर छड़ के आया वागे। मेरे पैगंबर ने के इंज करके यारे गार ले थकिया वेगे, मेरे पैगंबर ने के अपने सुसर के अबू बकर सिद्दीक वल्ले वेख्या वेगे ते मेरे पैगंबर कहन लगे के ओ मेरे यार सिद्दीक तू दस की लेके आया वेगे ते मेरे पैगंबर दा यार कहन लगा के अल्लाह दे पैगंबर जी के मैं घर दा सारा माल लिया के तुहाडी खिदमत च दे छड़िया वेगे, बाकी अद्धा मैं जड़ा है मैं सारा लिया के तुहाडी खिदमत च आदर कर दिता वेगे। सिद्दीक सोनिया घर की छड़ के आया गे ते अल्लाह दे पैगंबर नू कहन लगे सिद्दीक अकबर गए अल्लाह दे नबी जी के कुछ नहीं छड़ के आया गए बस अल्लाह और उसके रसूल दा प्यार छड़ के आया वागे। हज़रत उमर फरमाते ने कि और दुनिया कायनात वाले गए जदों मैं मामला देखा तो मैं दिल अंदर सोच लिया गए अबू बकर कल भी उमर तेरे नालों अगे सीगे, अबू बकर अज भी तेरे नालों अगे गए, अबू बकर दा कल भी तेरे नालों पहला नंबर सी ते अबू बकर दा अज भी पहला नंबर इन्ना शाना इन्नी अजमत वाला अबू बकर सिद्दीक ने हुजूर तो जान माल सब कुर्बान किया है, फिर रब ने इन्नियां शाना दित्तियां ने, फिर रब ने इन्नियां अजमत दित्तियां ने सिद्दीक अकबर नूं। पता नहीं सिद्दीक अकबर कौन ने, पता है और सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु तो अजीम शख्सियत ने। एक दिन जनाब उमर नाल किसी मामले ते झगड़ा हो गया तो हज़रत अबू बकर सिद्दीक लड़ पे। थोड़ी देर गुजरी ज़हन अंदर ख्याल आया कि यार सिद्दीक ज़्यादती तेरी ये, ज़हन अंदर ख्याल आया कि ज़्यादती सिद्दीक तेरी ये। उमर दे दरवाजे ते गए तो जनाब उमर भी जलाली तबीयत वाले सन, गुस्से वाले सन, तो जाके आख्या उमर सोनिया उमर वीर जी मैथों गलती हुई है तो मैनू मुआफ़ कर दो, दर गुजर कर छोड़ो, मैं तुहाडे कोल माफ़ी लैन आया। तो जनाब हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने माफ़ नहीं किया। सिद्दीक मैं माफ़ नहीं तैनू करना, तू मेरे नाल ज़्यादती की है। हज़रात मोहतरम इन्ना मामला होया सिद्दीक अकबर गुस्से नाल अल्लाह दे पैगंबर अल्ले आ रहे ने ते मेरे पैगंबर सिद्दीक नू दूरों वेख के आंदे ने कि और मेरे सहाबा लगदा है मेरा सिद्दीक किसे नाल लड़ के आ रहा है, ये वाला मेरा सिद्दीक किसे नाल लड़ के आ रहा है, लड़ाई करके आ रहा है, बड़े गुस्से नाल आ रहा है। जदों सिद्दीक अकबर करीब आए अल्लाह दे पैगंबर ने पूछा सिद्दीक की होया इन्ने गुस्से च लगे फिर दियो तो कह लगे अल्लाह दे पैगंबर जी ऐ मामला बनया है, मैं जनाबे उमर नाल थोड़ा जिहा ज़्यादा गर्म सरद हो गया, मैथों जड़ा वादा हो गया तो मैं जनाबे उमर नू आख्या भी मैनू मुआफ़ कर दो तो उमर ने मैनू मुआफ़ी नहीं दी। थोड़ी देर बाद उमर भी आ गया, फरमाया उमर
اینا صدیق نے تیتھوں معافی منگی تو صدیق نو معاف نہیں کیتا تے چلو صدیق اکبر نو آکھیا بھی اگر عمر نے تینوں معاف نہیں نہ کیتا تو میں پیانا بھی اللہ تینوں معاف کر چھڑے، اللہ تینوں معاف کر دے گا۔ تے عمر نو آکھیا صدیق نو چلو میری خاطر ہی معاف کر چھڑ۔ مطلب صدیق نال اتنا پیار ہے کہ صدیق دی خاطر حضور کہہ رہے ہیں عمر سونیا تو میری وجہ تھی چلو صدیق نو معاف کر چھڑ۔ اے صدیق اینو صدیق اکبر آکھیا جاندا ہے۔ آؤ حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے کہ میری اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات محترم پتہ دے صدیق کون ہے، صدیق کون ہے، صدیق کون؟ توجہ کیجئے گے میرے پیغمبر معراج تے گئے نے گے، اللہ تعالیٰ نے میرے پیغمبر کو معراج کروائیے گے تے اللہ دے پیغمبر جدو معراج کر لے گی تے اللہ دے پیغمبر واپس آن لگے گے، جناب حضرت جبرائیل علیہ السلام نو کہن لگے گے سونے جبرائیل جی میں نو ایک گل تے دسو نہ گئے، جدو بھی کوئی کسی نبی نے کوئی گل کیتی ہے گے پچھو نویں نبی نے آ کے ان دی تصدیق کیتی ہے، ان دی تصدیق کیتی ہے گے، لیکن میرے تو بات تے کوئی نبی کوئی نہیں آنا وے گے۔ اگر میں جا کے دساں گا کہ میں گے جنت جہنم ویکھ کے آیا وا گے، میں مسجد حرم تو بیت المقدس تک گیا وا گے، میرا یقین کون کرے گا گے، میری تصدیق کون کرے گا؟ میرے تو بات نبی کوئی نہیں ہے گے۔ تو جناب جبرائیل علیہ السلام کہن لگے گے سونے ہو گئے دنیا تے رب نے صدیق نو بنایا جڑا تواڈی تصدیق کرے گا گے، جدو تساں دسو گے کہ صدیق تواڈی اس گل دی تصدیق کرے گا گے، اللہ دے پیغمبر نے آ کے دسیا ہے صحابہ نو گے کائنات دے لوگوں گل کفار تک پہنچ گئی ہے گے، انہاں کہ لے گے یہ تو ممکن ہی نہیں گے، یہ میں تے ہو ہی نہیں سکتا کہ راتوں رات جنت بھی ویکھ لے گے، راتوں رات جہنم دے گئے بھی ویکھ لئیے، راتوں رات جناب والا بیت المقدس دے اندر جا کے گئے نبیاں نو امامت بھی کروا لئیے تے واپس بھی آگنے جتے کوئی نہیں سکدا ویگے، کائنات دے لوگوں کافراں نے گئے مشرکین مکہ نے رولا پایا ہویا ویگے تے جناب والا ابو جہل نٹا وقت ملیا گئے، ابو جہل دے ذہن اندر گل آئی صدیق بڑیاں تصدیقاں حضور دیاں کردا گئے، میں چلنا صدیق اکبر دے کول گئے، صدیق اکبر کول آئے تے آ کے کہن لگے صدیق ایک گل دسنا کہ جی جی پوچھے کی گل کرنا چاہنا گے؟ صدیق سونے آئے مینوں دسنا کہ اگر کوئی بندہ آکے میں راتوں رات جنت ویکھ لئی میں جہنم بھی ویکھی گی، میں جناب والا مسجد حرم تو حرام تو مسجد بیت المقدس تک گیا گی تک نبیاں دی امامت کروائیے گے، راتوں رات واپس بھی آ گیا گے۔ آیا کہ کیا تیری گل اندر سمجھ اندر گل آندی ہے کہ نہیں؟ ابو بکر صدیق کہنے لگے یار گل ممکن ہی نہیں، انہیں جب وقت اندر انہا کچھ تو نہیں ہو سکتا۔ تے ابو جہل کہنے لگا اے تیرے یار محمد نے گل کیتی ہے، اے تیرے نبی نے گل کیتی ہے، تو میں تو تینوں اگے بھی آندا سانگ ایویں تو جڑا تصدیقہ کردا رہنا گے، ایویں تو آکی رکھنا بالکل اے بھی ٹھیک ہے، اے بھی ٹھیک ہے، اے بھی ٹھیک ہے کہ جو محمد نے آکھیا سارا کچھ ٹھیک ہے کہ تے اے تے گل سمجھ اندر نہیں آ رہی تے تینوں میں اگے بھی کئی باری آکھیا چھڈ دے پرائیں نہ گلاں لوگ چھڈ تصدیقہ کرن گے۔ حضرت ابو بکر کہن لگے گے ابو جہل گل سن گے اگر گل میرے یار محمد نے کیتی ہے گے، اگر ایک گل جناب محمد رسول اللہ نے کیتی ہے گے پھر اس گل اندر کوئی شک نہیں، میرے پیغمبر نے جنت بھی ویکھی ہے جہنم بھی ویکھی ہے گے تے بیت المقدس دے اندر نبیاں دی امامت بھی کروا کے آئے نے۔ ابو جہل چوپ بھی میں انہا منصوبہ بنا کے آیا کہ صدیق اکبر نو چل کے ورگلانا، صدیق اکبر نو ناؤذ باللہ پٹی تو لانا، تو میں تینوں گل دسی ہے تے پھر بھی اوتھے دا اوتھے کوئی نہیں ماندا پیا تے صدیق کہہ رہا ہے جو حضور نے آکھیا تے بالکل میں سچ ہے۔ اے صدیق اے میرے حضور دا یار اے میرے پیغمبر دا سسر اے خلیفہ بلا فصل سمجھ آئی؟ صدیق نو رب نے بڑیاں شانہ دیتیاں نے،
رب نے صدیق نو بڑیاں عظمتاں دتیاں نے، اینیاں شاناں تے عظمتاں والا صدیق اکبر ہے۔ آؤ حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے گے، اینیاں شاناں میرے صدیق دیاں گے، اینیاں عظمتاں صدیق اکبر دیاں گے۔ کائنات دے لوگوں گے اگر کوئی ہونوی اگر کوئی آکے گے صدیق نے جناب والا بابا فدق آگے گے، صدیق اکبر نے جنابے گے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نو حق نہیں دیتا گے تے غلط گلاں کردے نے، جھوٹ بول دے نے، غلط بیانیاں کر دیانے گے، انج کوئی نہیں سکتا کہ او جڑا صدیق تن من دن سب حضور تو قربان کرے گے، اور دسو کیویں بی بی فاطمہ دا حق کھا سکدا ہے گے؟ تے میں تے انج کر کے آکھیا کرنا وا گے جن نے جان مال سب دین تو لٹایا ہے، انہیں دس حق کیویں بی بی فاطمہ دا کھایا ہے؟ بندہ بن بنگیاں وچ اولا نما، نبی دے صحابہ نال کر لے پیار، نبی دے صحابہ نال کر لے پیار، زندگی دے وچ اسی رونق بہار، زندگی دے وچ خوشی رونق بہار۔ صدیق نو جو بھونکے ہو نطفہ غرامیے، صدیق نو جو بھونکے ہو نطفہ غرامیے، بد کردار دی پکی نشانی ہے، بد کردار دی پکی نشانی ہے۔ بندہ بن بنگیاں وچ اولا نما، نبی دے صحابہ نال کر لے پیار، نبی دے صحابہ نال کر لے پیار، نبی دے صحابہ نال کر لے پیار گے۔ اللہ فرماندے نے گے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ نے میں نبی دے یارہ تے راضی ہو گیا اور میں رب تے راضی ہو گئے۔ صدیق اکبر نو رب نے بڑیاں شاناں دتیاں نے، صدیق اکبر نو اللہ نے بڑیاں عظمتاں دتیاں نے۔ حضرات محترم عمر دا اپنی جگہ تے مقام، عثمان دا اپنی جگہ تے، علی دا اپنی جگہ تے مقام، صدیق اکبر دا اپنی جگہ تے مقام۔ حضرات محترم اسی چاراں نو بھی منن والے، اسی پنجاں نو بھی منن والے، تے اسی ساریاں نو بھی منن والے۔ سارے صحابہ دا اندر حیا کرنا، احترام رکھنا ہے، کسی ایک صحابی دا بھی انکار نہیں کرنا، کسی ایک صحابی دی بھی گستاخی نہیں کرنی۔ اللہ تعالیٰ سانو صحابہ اکرام نال پیار کرن دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ سانو صحابہ اکرام نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔